بولا شہید ملکیت بڑا جناب عزت ماں فرد الموسن عظیم چوتھری ندی مشرف گجر صاحب رئی صاحب نالا موسا ذرا گجرات سوار جو فرض دے رہے جناب شہر سوار اعظم عزت باپ پار تنویر حیدر بروڑا صاحب فخر علاقہ ضلع چک جی آؤ جی ہاں بروڑا
Yeah, I'm gonna lie.